بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ بھائی بابا بولدا پیا اپنے یوٹیوب چینل تے۔ ساریاں نوں سلام ہووے بابے دی طرفوں۔ تے بڑیاں او، میں تہانوں ایڈیاں سوہنیاں گلاں سنینا اپنے رسم و رواج دے بارے۔ تے ایہدی ٹلڑی وی کھڑکائی کرو تے اوہنوں سبسکرائب وی کیتا کرو۔ میری تے منت تے ہمت تے ہوئی کوئی نہ۔ چلو، اوہنے آیا جے گلاں لے۔ اوہ نا اک بندہ، اج گل تہانوں سنائیاں۔ اوہنوں جنانی اوہدی مارے اوہنوں۔ جس ویلے اس نکلنا باہر، اس اوہنوں آکھنا، "اتنے باجھوں کھلوندی نہیں۔" اوہدا اوہ سر لتراں نال مونج چا کرنا۔ ایہہ کہانیاں بنیاں ہوئیاں۔ تے جیہڑی ہوندی ہے نا عزت احترام، ایہہ بہت اچھی چیز ہے۔ راہ تے ٹرنا چاہیدا، کراہ تے نہیں ٹرنا چاہیدا۔ کراہ اوہ ہوندا، اوہدے تے اگوں رستہ ہی کوئی نہیں ہوندا۔ راہ تے تسی ٹرسو، تکلیف کوئی نہیں ہونی۔ 4 کلومیٹر اتوں بنا لیا تے راہ تاں ہے نا۔ کراہ تے جاسو تے جنہاں دی زمین وچوں گزرسو، انہاں دا وی نقصان۔ گل سمجھنی، تے اپنا وی نقصان۔ بچیاں نوں وی ایہو دسنا، بیٹا، راہ تے جاؤ، راہ تے آؤ، کراہ تے نہ جاؤ۔ سمجھ آ گئی؟ تے اج کل جیہڑے بچے نیں، اوہ آہندے نیں، "اسی تے تہاڈے نالوں پڑھے ہوئے باہلا، تسی کی شئیاں ہو؟" میں سچیاں گلاں کردا پیا۔ اس ٹائم دے میں اپنی گل سنائنا۔ والد صاحب نوں آ کے میں دسیا کہ اج استاد سانوں آکھیا کہ بندہ جیہڑا ہے نا انگریز، اوہ چند تے پہنچ گیا۔ اوہ سوٹا لے کے تے بابا میرا میرے لگ مگر جی، اس آکھیا، "ایہہ کائیں تینوں دسیا؟" میں تے مڑ گیا، ہتھی بستہ سٹیا جے تے بھج گیا۔ اگوں گھر جس ویلے ڈھاری توں گھر گیا، ڈیرے توں جتھے مال منی بنھیندا، اگاں والدہ صاحبہ بیٹھیاں، انہاں ایہہ گل، انہاں وی اگوں مینوں دس چایا تے اتھوں نکلے۔ بندے آن سچے تے سدھے، انہاں آکھیا، "ایڈا گناہ ہے توں۔" "اوہ کیہڑا ہے؟" اس آکھیا، "استاد۔" والدہ صاحبہ، اتھوں وی مینوں چکیو نے۔ میں ہٹ کے تے پھپھی آئی میری، اوہ میرے نال بڑا پیار کردی ہے، اوہدے میں چلا گیا۔ اس وی برا تاں منایا کہ بھئی ایہو جہیاں گلاں نہیں کری دیاں، کناں نوں ہتھ لا۔ لے کتنے چند توں ہو کے آ گئے۔ تے اس واسطے اپنے بچیاں نوں، انہاں دی تربیت اچھی کرو، انہاں نوں پرانے رسم و رواج دسیا کرو، پرانیاں گلاں انہاں نوں دسیاں کرو۔ پنجابی ساڈی مادری زبان ہے، ایہدے بارے دسیا کرو بھئی ایہہ وی بولی کرن۔ انگلش پڑھن، اردو پڑھن، میں ایہہ منع نہیں کردا، لیکن پنجابی ماں بولی زبان ہے ساڈی، ایہنوں وی نال نال ہی رکھنا۔ اپنا اک ناں بناؤ، اپنے والدین دی پہچان بناؤ کہ میں فلانے فلانے دا۔ جیہڑے لوگ ایہہ نہیں آہندے، اپنی پہچان تاں بندی ہے۔ اللہ تعالیٰ سب اتے بیٹھا ہے، اس توں بعد نبی کریم تے آل اولاد تے چارے یار، نبی پاک دی آل اولاد پنجتن پاک تے 12، پنجاں تے 12، ٹھیک ہے نا جی؟ ختم نبوت تے ساڈا ایمان ہے۔ تے اسی ساریاں نوں منن والے آں، اللہ دے بندے آں۔ تے پہچان والدین دے ناں توں بندی، انہاں نوں گالی نہیں دیونیاں، انہاں نوں شاباشی لے کے دے، فلانے دا پتر ہے، تے اوہ لگیا ہے، حیا والا، شرم والا، ہیٹھاں بہندے۔ تے 2 سیکنڈاں دی گل ہے، بچی گزر جاسی، بھین گزر جاسی، ماں تے مڑ کوئی مسئلہ نہیں ہے۔ ایہہ ساریاں گلاں دسیاں کرو بچیاں نوں۔ بابا اج پریشان ہے پارا چنار والے، جیہڑا اوتھے وقوع ہویا۔ انہاں گلاں تے عمل کرنا ہے تے بڑیاؤ، میری منت ہی نے، ٹلڑی وی کھڑکائی کرو تے سبسکرائبر وی کیتا کرو۔ میں تہانوں نویاں نویاں، بھئی اگلیاں گلاں سنن واسطے تسی تیار ہو۔ ایہی تاں ایہہ منت ہے، ہمت کوئی نہیں، اگے وی معاف ہو گیا۔ تے آخر دے وچ سلام ہے ادب دے نال، تے پاکستان زندہ باد۔